بھینا، ایہہ کی کردی پئی؟ باؤ، جھاڑو ماردی پئی۔ بھلا تیرے کول جھاڑو وجدا؟ جیہڑی تیری حالت، توں جھاڑو ماردی چنگی لگنی بھلا؟ تے باؤ، ہن میں کی کراں؟ ہن میں کیویں تے اوہ کدے اے، افضل کدے اے؟ اوہ وی ایتھے ہی ہیگا وے۔ اوئے افضل ہی اے؟ کوئی گل نہیں باؤ، میں آکھیا بھئی تسی ہن نکلے جے، میں ہی کر لواں۔ ہاں باؤ۔ توں مینوں ہک تاں دس۔ ہاں جی۔ اپنی بھین محتاج ہے۔ ہاں۔ تے تینوں شرم نہیں آندا پیا، جھاڑو ماردی پئی؟ باؤ، مینوں تاں پتہ کوئی نہیں، میں ایویں لما، میری تاں اکھ لگ گئی تے ایہنے مینوں کملی نے دسیا ہی نہیں۔ دسیا ہی نہیں، تینوں کھڑکا وی نہیں آیا جھاڑو دا؟ چل چھڈ دے پراں، اج توں بعد توں جھاڑو نہیں مار، اسی کے واسطے ہیں؟ کوئی گل نہیں بھائی۔ چل جا اندر۔ وی کم کار کرنا ہیگا وے۔ نہیں نہیں، توں نہ کیتا کر، اسی آپے کر لیساں۔ اچھا افضل، گل سنیں نا۔ ہاں جی باؤ۔ افضل، اوہ گل ہو گئی ہے تے اوہ اپنی بھین دا نا رشتہ ویکھن آندے پئے، تھوڑی دیر تے اوہناں آ جانا ہے۔ اچھا، تے گل ہو گئی ہے، بندے کیہو جئے نیں؟ گل وی ہو گئی ہے تے بندے چنگے نیں۔ اچھا۔ اوہناں نال میری گل بات پکی ہو گئی تے بہت اچھے تے بہت شریف خاندان دے نیں۔ یار، اللہ کرے ایہہ جیہا کوئی شریف خاندان ہی آپاں نوں لبھ جاوے تے بہتر ہے۔ میرے بھرا تاں پاگل نیں، مینوں کنے لینا ہیگا وے؟ بھائی، اللہ بہتر ہی کرسی دا۔ اصل بھائی پتہ کی ہے، بھئی جیہڑے پہلے آئے نا رشتہ ویکھن، آہو۔ اوہ وی اپنا جواب دے گئے، صرف کی اوہناں دی بھین دمانوں ہے۔ ہاں۔ تے میں اللہ اگے دعا کرنا، اللہ کر تے کوئی شریف خاندان ہی لبھ جاوے جتھے آپاں دی بھین دا رشتہ کر دئیے۔ اوہ بڑے چنگے تے بہت اچھے نیں۔ ہاں۔ ٹھیک ہے، شریف خاندان ہی ہے۔ تے اوہ نا ہور گھنٹے ادھے نوں آندے پئے نیں۔ توں ایہہ کر مڑ، توں اندر جا تے میں کاہل والا جھاڑو پھیر۔ چلو منٹ لا میرا بھرا۔ گند بنیا پیا، مہمان کی آکھسی۔ تے ہک گل ہور رہی۔ ہاں۔ جنہاں دھیاں بھیناں دا رشتہ کرنا ہوندا ہے نا، اوہناں نوں ہمیشہ نیویاں ہی رہنا چاہیدا ہے۔ ٹھیک ہو گیا؟ باؤ، میں اوس پر نہیں گل کردا پیا، میں تاں گل اس گلوں پیا کرنا بھئی جیہڑی اپنی بھین ہے نا، اوہ ہے دوواں لتاں توں وچاری محتاج ہے۔ تے میں آہنا بھئی اوہ نہ ہووے بھئی آپاں نوں جواب نہ دے دیون۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ اللہ بہتر کرسی تے میں نا واہ واہ پا ٹر کے آیا تے میں تھک گیا ہن۔ توں ہن جا اندر جا کے آرام کر لے تے میں کاہل نال جھاڑو لا لواں، بھئی مہمان آ تے نہ آکھن بھئی ایہناں دے گھرے گند بنیا پیا۔ ہاں، بس ٹھیک ہو۔ ٹھیک ہے نا؟ گل سنیں نا ماریا، ہن دعا کریں، اللہ کرے میرے بھرا دا گھر بن جاوے۔ ہائے ہائے، میں تینوں اودوں کہیا پھاہے ہی لینا ای۔ ہن اوہنوں کنے رشتہ دینا؟ چٹی داڑھی ہو گئی اوہندی، ہتھ کمبدے نیں۔ پتہ نہیں تہاڈا دماغ کی کم کردا، ہور تہانوں کم کار ہے کوئی نہیں۔ آ بوریا، آ بوریا، کوئی منہ چ چنگی گل وی کڈھ لئی کر۔ مینوں پتہ تہانوں میرا کوئی مشورہ نہیں پسند آندا، ٹھیک ہے نا؟ میں بوری نہیں، آ جاؤ۔ لے، اگاں ٹرو ہن۔ منہ کوڑا ہووے نا تے گل تاں بندہ چنگی کر لوے۔ تسی بڑے سوہنے جے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، اس پنڈ دے رہن والے ہو؟ ہاں جی۔ الا، ایتھے افضل تے اسلم دو بھائی نیں تے اوہناں دا گھر کیہڑا ہے؟ تھوڑا ایدھر نوں جاؤ۔ ہاں۔ ایدھر انج ہوو۔ اچھا۔ سامنے گھر اوہناں دا جی۔ رشتہ ہونا کہ نہیں ہونا، گھر پچھ لے۔ اوئے اگاں ٹر۔ اے افضل۔ ہاں جی باؤ۔ آ سراہنا ای تینوں آکھو آ۔ باؤ، میں سراہنا لون ہی گیا۔ ایدھر رکھ ایتھے۔ باؤ، ہالی پراہنے آئے نہیں مڑ؟ با، اپڑے کھڑ نے، مینوں فون کیتا ای نے اگے۔ ہاں۔ کوئی 15 کو منٹ ہو گئے نیں۔ با، اپڑن والا ہی ہے۔ او باؤ، میں پراہنے آ نہیں گئے بھلا؟ آ گئے تے۔ بوہا کھڑکا۔ بوہا کھڑکا۔ آ گئے، لنگھ گیا باؤ جی۔ آ جا۔ وعلیکم السلام۔ بھائی اسلم، کی حال ہے؟ ٹھیک ٹھاک سو برا، توں سنا۔ باؤ، کی حال ہے؟ افضل بھائی، ٹھیک ٹھاک؟ ٹھیک ہے، ہاں جی۔ ہور صحت بھی ٹھیک ہو؟ ہاں جی، سب ٹھیک۔ باؤ، 1 منٹ کھلوویں۔ آ تھوڑے ککھ جیہے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ چل ہن بہہ۔ بہو، بہو۔ ہور سناؤ، سب گھر بار خیر خیریت ہے نا؟ باؤ، سب شکر ہے اللہ دی ذات دا، سب کرم ہے۔ یار، بڑے اوکھے اپڑے آں تہاڈے گھر، یقین کر یار۔ کیوں؟ دو ترے بندیاں کولوں پچھیا تاں تہاڈا گھر لبھا سی۔ نہیں بھائی جان، اوکھا کیوں گھر لبھیا؟ سانوں ایتھے بچہ بچہ جاندا ہے۔ تے باؤ، تسی کال کر دیندے، میں تہاڈے اگوں آ جانا سی۔ او بھائی افضل، اگے کیتا بھائی اسلم نوں فون، پر ایہہ چیتا نہیں رہیا کہ سانوں اگوں آ کے لے جاؤ۔ اگر کم دی گل کرو، گل بننی کہ نہیں بننی؟ اے توں اپنی بھونک بند رکھ، تینوں میں گھروں وی سمجھا کے نکلیا، توں ایتھے بھونک کڈھی کھلوتی ہے۔ جے گھر میرے بھرا دا نہ بنیا نا، تینوں وی میں ٹلاں مریساں تے پیکے تے جا کے بڑکائیسیں گی۔ اللہ سوہنیا، میں تے ایہہ کہنی آں کہ میرا رشتہ نہ ہووے۔ پتہ نہیں کنج دے لوک ہون گے تے کنج دے نہیں لوک ہون گے۔ ایتھے تاں فیر وی میرے بھرا مینوں سنبھال لیندے ہیگے نیں، پتہ نہیں اوتھے میرے نال کی سلوک کرن گے۔ چلو خیر نال اپڑیا جے نا۔ بس اپڑیا تاں اپڑے اوکھے ہی آں۔ چلو کوئی نہیں، اپڑ تاں جے۔ اچھا بھائی، ہاکوں ایہہ گل دسو بھئی منڈا کی کاروبار کردا اے؟ یار، اپنا واہی جتی دا کم اے سارا۔ اچھا۔ میں تاں اندر باہر۔ ہاں۔ ٹھیک اے، تے سارا گھر دا، مال ڈنگر دا، واہی دا، سارا کم اوہی سنبھالدا اے۔ صحیح۔ ٹھیک اے، تے منہ متھے وی لگدا میرے نالوں سوہنا۔ چلو، مقصد بھئی سارا کاروبار جیہڑا نا اوسے سنبھالیا ہویا۔ اوسے سنبھالیا ہویا۔ ٹھیک اے، میں تاں کدی کسے کول تے کدی کسے یار بیلی کول، کدی کسے یار بیلی کول۔ تے گھر دا جیہڑا کاروبار سارا اے نا بھائی، دا مال ڈنگر سارا اوہدے سر تے ہی اے۔ صحیح، صحیح۔ تے تسی بے فکر رہو، اللہ دے حکم نال دھی تہاڈی سکھی رہسی۔ چلو شکر اے جی، دھیاں والیاں دے تاں بہوں دعا ہی ہوندی بھئی اللہ انہاں نوں سکھ دیوے۔ نہیں، انشاءاللہ ساڈے نال تہانوں کوئی مسئلہ مسائل نہیں ہوندا۔ چلو۔ بھائی میرا بڑا ذمہ دار بندہ اے۔ ٹھیک۔ پر اک گل اے، میری ایہہ دلی خواہش اے کہ جیویں میرا بھرا سوہنا اے نا، انج ہی میری بھرجائی سوہنی ہووے۔ جے او سوہنی ہووے گی تے میری تے فیر ویلیو ہی نہیں رہنی۔ ماشاءاللہ نا بھائی صاحب، بھین ساڈی سوہنی سنکھی، ایتھے چہرہ، ایڈی موٹی اکھ ہوندی۔ تے ماشاءاللہ اکو اک ساڈی بھین اے تے سانوں بڑی پیاری اے تے بڑی سوہنی اے۔ ایہہ تاں بڑی چنگی گل اے، ایہی میں چاہندا سی کہ اس طرح رشتہ سانوں لبھ جاوے۔ مر گئی تھاں تے، اگر ایویں دسدے پین تے اوہدی تے اک چاٹ ہی بڑی اے مینوں۔ نہیں، نہیں، ایہہ نہیں ہو سکدا۔ ایہہ کی منہ چ بڑ بڑ کیتی جا رہی ایں؟ بار بار توں بونگیاں ماری پینی ایں۔ کچھ نہیں، کچھ نہیں، میں تاں کچھ نہیں کہیا۔ تے میں اک واری آکھیا بوتھا اپنا سنبھال کر، تیرا منہ بھن چھڈنا میں، کھچ زمانے دی۔ اچھا بھائی اسلم۔ ہاں جی۔ اپنا چھوہر تاں وکھاؤ سانوں، کیویں دی اے؟ بلاؤ اس نوں۔ اچھا وکھا، افضل۔ ہاں جی۔ آپے نوں بلا اندروں۔ اچھا۔ نی بھین کوثری، اُراں باہر آ۔ آ جا، آ جا، ایتھے آ۔ ایتھے آ جا۔ ایتھے، اگے آ۔ اکھاں توں اوویں اے جیویں دس رہسن، تے باقی لتاں دی خیر اے۔ لو جی، ماشاءاللہ، آہ ساڈی بھین اے تے سانوں ایہہ بڑی پیاری اے۔ بھائی جان، ایہہ ساڈی بھین اے تے کوئی تھوڑا جیہا پڑھی وی اے، تن اک جماعتاں۔ آہ ساڈی بھین اے تے تھوڑی جیہی بس لتاں توں محتاج بس۔ او بھائی اسلم، میری گل دا محسوس نہیں کرنا۔ ہاں جی۔ سانوں رشتہ منظور نہیں اے۔ تے میرا بھرا ساری زندگی کدے چا کے جناب ٹردا پھردا رہسی گیا۔ نہیں تے کوئی گل نہیں، آپاں ریڑھی بنوا دیواں گے۔ آ توں بکواس بند کرنی کہ نہیں کرنی؟ نہ یار بھائی، ہاکوں نا انج دیاں گلاں نہ کر توں، ٹھیک اے؟ بھائی، سانوں رشتہ منظور نہیں اے۔ تہاڈی مہربانی، ناراض نہیں ہونا۔ نہیں، نہیں یار۔ تسی کسے ہور پاسے کر لو۔ بھائی جان، انج نہ کرو، ساڈی کلی کلی بھین اے تے تسی سانوں اس طرح نہ آکھ کے جاؤ۔ تے سامان دے وچ جو چیز تسی آکھسو سارا کجھ دیساں، پر میری بھین دا رشتہ نہ انکار کرو۔ او بھائی افضل، اللہ دتا ساڈے کول سارا کجھ اے، سانوں سامان دا لالچ ذرا وی نہیں اے، کیونکہ تہاڈی بھین اے نا، تے ٹھیک اے، گل کردا اے، مینوں وی برا لگ رہیا، لیکن میں اپنے بھرا واسطے بوجھ نہیں بنا سکدا۔ بھائی جان، آہ ویکھ لو، اللہ تعالیٰ نے ساڈی بھین نوں بج لا دتے، پر تسی نہ جواب دیو، آہ ویکھ لو۔ یار، میں کس طرح کراں؟ میرے بھرا ہی نہیں مننا، میں نہیں مننا تاں اس نہیں مننا۔ بھائی جان، اک واری تہانوں میں مڑ ہتھ جوڑی کراں، ویکھ لو، میری بھین دے رشتے دی انکار نہ کرو، نہیں تاں اسی ساری زندگی دنیا کول طعنے ہی جھلدے رہواں گے۔ او بھائی افضل، توں اک واری ہتھ جوڑ تے بھاویں 100 واری جوڑ، تے ساڈی اوہی گل اے کہ ساڈے لو جواب اے، تسی اپنا کسے ہور پاسے رشتہ کرو۔ ہاکوں بھائی، بھین چٹی داڑھی نہ ویکھ لے، تیرے اگے ہتھ جوڑدا پیاں۔ ساڈی بھین دا رشتہ لے لے، انکار نہ کر۔ ایویں نہ نہ کیتی جاندے جے، پتہ نہیں دوبارہ ایہہ جیہا رشتہ لبھے یا نہ لبھے۔ توں نال ٹوکدی، میں گل کر رہیا نا انہاں نال۔ ہائے ہائے، میرے تے غصہ کڈھی جے، میں صحیح کہہ رہی ہاں۔ بھائی، آ بھائی، گل سنو میری، ایہہ ترلے بار بار کرن دی لوڑ کوئی نہیں۔ میں اک واری آکھیا سانوں تہاڈا رشتہ نہیں منظور، نہیں منظور، جتھے مرضی کرو جا کے۔ میں تہاڈے پیر پڑدا پیا، میری بھین دے رشتے انکار نہ کرو۔ اسی ساری زندگی تہاڈے غلام بن کے رہساں، پر میری بھین دے رشتے انکار نہ کرو بھائی جان۔ ہاکو بھرا، آ ویکھ، میں پگ آہدی تیرے پیراں سٹ دتی، تے رشتے توں انکار نہ کر، تینوں خدا دا ناں ای یار۔ ساڈی اکا اک بھین ای تے خدا دا ناں ای، رشتہ نہ انکار کر یار۔ واسطہ ای، توں جنوں مننا تینوں اوندا ناں ای، نہ انکار نہ کر یار، ہاکو بھرا انکار نہ کر۔ انکار نہ کر، انکار نہ کر۔ حقو بھرا، انکار نہ کر۔ یا اللہ، جے دھیاں دینا ویں، فیر دھیاں دے نصیب وچ چنگے لکھیا کر۔ دھیاں تندرست ہر گھر چ پیدا کریں میرے مالکا۔ میرے سوہنیا ربا، جنہاں نوں دھیاں دینا نا، تندرست دھیاں دتیاں کر، کوئی بج نہ لایا کر۔ چپ کر بھین میری۔ لالا، چپ کرو۔ میں تہانوں کہندی سی نا، میں تہاڈے کول ہی رہنا ہیگا۔ بھینا، تیرا نصیب انج دا سی، دس کی کر سکنے؟ میں کہیا میں نہیں تہانوں چھڈ کے جانا ہیگا۔ ایہہ نصیب دھیاں بھین تے رب دی ذات لکھدی، بندہ نہیں لکھ سکدا۔ ساڈے وس ہوندا تے پتہ نہیں اسی کی دا کی کر لئیے۔ بھینا، توں پریشان نہ ہو، دل چھوٹا نہ کر۔ مینوں بھاویں اپنا آپ ویچنا پیا نا، تیرا رشتہ میں کتے ضرور کرساں۔ میں کنی واری کہیا لالا تہانوں، میں تہاڈے کول ہی رہنا ہے، میں تہانوں چھڈ کے نہیں جانا۔ بھین میری، توں نہ رو، باؤ گل صحیح کردا پیا۔ سانوں بھاویں آودا آپ ویچنا پیا، اسی تیرا چنگے توں چنگا رشتہ لبھسے۔ توں بے فکر ہو جا، نہ رو۔